السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اج دے ولاگ دا آغاز کریے اللہ دے بابرکت نام توں، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان اے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا اے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا اے۔ تے جناب، اک شعر دے نال ولاگ دا آغاز کریے۔ ولاگ نوں اینڈ تکر ویکھیا یار، کافی دن ہو گئے نیں، غالباً 4 سال تاں ہو گئے نیں ولاگ بنائیندے نوں، تے اجے تکر چینل جیہڑا اے اوہ کوئی بوسٹ نہیں کردا پیا۔ تسی ویڈیو نوں اینڈ تکر ویکھیا کرو۔ میں اپنیاں پیلیاں چ آیا ہویا تے پیلیاں دا جناب حال جیہڑا اے اوہ وی تہاڈے نال میں شیئر کردا۔ پہلے اک شعر سنو تے اپنے سینیاں نوں ٹھارو کہ عشق دا وڈا ہٹھ لگدا اے، مے نال بھریا مٹ لگدا اے، اور بے ذوقے دے ذوق دا مینوں بہتا ای ڈھلا نٹ لگدا اے۔ تے جیہڑا کھا کے شکوے کردا، اوہ وی چوڑ چپٹ لگدا اے۔ تے سورج لکھ پیا لشکاں مارے، میرے نبی توں گھٹ لگدا اے۔ یا مینوں انج وی آکھن دیو کہ اوہنوں امب وی اک لگدا اے، جیہدے عشق اچ شک لگدا اے۔ تے عشق نچاوے ہر عاشق نوں، عشق بڑا ان جھک لگدا اے۔ عشق نچاوے ہر عاشق نوں، عشق بڑا ان جھک لگدا اے۔ تے جیہدے الے ویکھے سوہنا، اوہ آ قدماں وچ ٹھک لگدا اے۔ تے بندے حق وچ شک لبھدے نیں، شک وی مردیاں تک لبھدے نیں۔ پہلوں آپ وڈا بندے نیں، مڑ بوتھے تے نک لبھدے نیں۔ باقاعدہ جناب ولاگ دا آغاز ہو گیا۔ میرے کول نا اصل طور تے نہ کوئی سیلفی سٹک ہے تے نہ کوئی گمبل ہے۔ میں اپنے ہتھ چ موبائل پکڑ کے ولاگ بنائینا ہونا تے میرے کول مطلب مائیک وی کوئی نہیں جیہڑا مائیک دے وچ آواز آوے۔ پتہ نہیں تہانوں آواز کس طریقے دی آ رہی اے۔ اگر آواز ٹھیک آ رہی ہووے تے جناب کمنٹ باکس وچ لکھیا کرو کچھ نہ کچھ۔ میں اپنی پیلیاں چ آیا جناب، تے جیہڑی میری کنک ہے، گندم جیہڑی ہے، ایہنوں پانی لگا what رو دا، اس توں بعد ایہنوں پانی نہیں لگا۔ پانی کیوں نہیں لگا، میں تہاڈے نال ساری گل بات شیئر کرنی۔ تسی ولاگ نوں اینڈ تکر ویکھ لویا، ہو سکدا کوئی گل تہاڈی سمجھ وچ وی آ جاوے۔ جناب، پانی اس واسطے نہیں لگا کہ ساڈیاں جیہڑیاں نالاں نیں، جیہڑے نہر دیاں موگھے نیں جیہڑے، انہاں نوں اس واری فیر تھوڑا جیہا بجھ دتا گیا، بند کر دتا گیا۔ اوہدی وجہ کی ہے کہ جیہڑے اوہ جنہاں نے بجھیا ہے نا، اوہ پیسے منگدے نیں بھئی اگر پیسے دیسو تاں اسی نالاں کھول دیساں، اگر پیسے نہ دیسو تے نالاں تہاڈیاں اسے طریقے بجھیاں راہونیاں۔ ہن پچھلی دفعہ پانی لگا، جمعۃ المبارک نوں مینوں پانی لگدا ہوندا، پچھلی دفعہ پانی لگا 2 گھنٹے تے کتنے منٹ، تے پیچ کتنا ہویا؟ 3 کنالی۔ ہن تسی آپ ویکھو کہ اس اتنے ٹائم دے نال اگر گندم جیہڑی ہے اوہ 3 کنالی پیچ ہوندی تے پانی دے پلے شے کائی نہیں، اللہ والی۔ آہ جناب گندم ہنے پانی پانی کردی پئی تے اج اساں ہن جناب ٹیوب ویل چلاونا ہے۔ تے ٹیوب ویل جیہڑا ہے اوہ غالباً 1800 روپیہ گھنٹے دا۔ تے ٹیوب ویل جتھوں چل کے آنا نا، ساڈے ٹوکاں تکر پانی پہنچن تائیں غالباً لگنے نیں 3 گھنٹے۔ اس توں بعد فیر فصل نوں پانی لگنا ہے۔ ہن تسی خود ویکھو کہ ایہہ کی ہوندا پیا تے انج ہونا چاہیدا کہ نہیں ہونا چاہیدا۔ باقی جناب، ایہہ گندم میری کھلوتی الحمدللہ سوہنی ہے، پانی اٹھے، پانی پانی پئی کردی۔ باقی جیہڑی حکومتاں نیں اوہ سٹیبل ہو رہیاں نیں، حلف برداری ہو رہی ہے تے مینوں سننے چ آ رہیا ہے پیا اس واری گندم دا جیہڑا ریٹ ہے نا، کنک دا، ایہہ جناب ہور مزید ودھدا پیا تے غریب بندے دا کی بنو ہے؟ کم از کم کنک the rate تھلے ہونا چاہیدا ہے۔ اگر زمیندار نوں پانی تے کھاد ملدی رہوے نا، تے یقین جانو پاکستان وچ گندم ختم ہی نہ ہووے۔ جدوں ساڈی گندم دا موسم ہوندا ہے، ٹائم ہوندا ہے، اودوں کھاداں وی بند ہوندیاں ہن، جے لبھ رہیاں ہوون تے بلیک وچ لبھ رہیاں ہوندیاں ہن۔ جدوں گندم the time ہوندا ہے، اودوں جناب مگروں نالاں وی بجھ دتیاں جاندیاں۔ پہلے پانی صحیح چلدا رہسی سال۔ تے یا گندم the time آونا ہے، لیاؤ جی پیسے لیاؤ، ولا چ پاؤ، اتنی ولا چ پاؤ جی، اتنی پاؤ تے انہاں نوں دیویے تاکہ اوہ اپنیاں نالاں کھولن، انج ہو جاندا ہے۔ تے جدوں گندم the time چلا جانا ہے، اودوں جناب گندم جدوں وڈھیونی، گندم ایہنے کی فصل دینی ہے، کتنی کاسٹ دینی، اودوں گندم the rate ودھا دتا جانا ہے۔ ایویں سنو، اک بیلی فون کیتا، دسدا پیا بھئی گندم دا اس واری ریٹ ہور مزید ودھیندے پئے ہن۔ اللہ بہتر جاندا ہے، باقی روٹی روزی اللہ پاک دیون والا ہے، اس تے بھروسہ کرو، کسے تے بھروسہ نہ رکھو، اللہ پاک روزی وی دیسی۔ میں جناب جتھے پہلے مٹر گڈے آن، اوتھے ہن نہ گڈن دی وجہ اجے تک اوہ خالی پئی ہے زمین، میں تہانوں وکھائی نا۔ اوہ خالی زمین اس واسطے پئی ہے کہ پانی کوئی نہیں۔ ایہہ جناب، ایہہ اوہ زمین ہے، اجے تک خالی پئی ہے۔ ایہدے وچ میری دل، پہلے تے میں سروں گڈو، کھالیاں کھولیاں پا کے میں روں گڈدے آں، لیکن ہویا انج کہ پانی جدوں ہے ہی نہیں تے روں کدے ہوونا کوئی۔ تے ساڈی نال اتے بدقسمتی نال کوئی ٹیوب ویل ہی کوئی نہیں، تے ساڈے ایتھے ٹیوب ویل کوئی نہیں۔ ہن کی ہوسی جی، ایتھے کدو تے گنڈے، اوہ مینوں بابا مشورہ دے رہیا تے بابے نوں آکھیا، میں کہیا ویڈیو چ آ جاندا۔ نہ بھائی، توں مینوں کرنا جگتاں، مینوں ویڈیو چ نہ سدیں۔ تے اوہ جناب ایتھے اسی ٹنڈے گڈنا چاہ رہے ہاں۔ ایس جگہ تے جی پہلے مٹر آن، ایہہ کھلوتی بابے دی جھگی۔ تے مٹر جناب، انہاں نے وی کوئی نہ ایڈا حساب، پانی دی وجہ ساری رہی ہے۔ پانی نہ ہووے زمیندار کول تے فصلاں کی ہونا۔